شہر دے اندر داخل ہونا دریائے راوی دے کنارے تے ایک مزار ملے گا، ایک قبر ملے گی جو مقبرہ جہانگیر دے نال جنوں یاد کیتا جانا ہے۔ اے او وقت دا بادشاہ ہے جس نے حکمرانی کی ہے، ہندوستان دا بادشاہ رہا ہے جڑا اپنی مسند تے بیٹھ کے فیصلے کردا ہے۔ دی بیوی او دے پیچھے ہوندی ہے، اگر فیصلہ پسند نہ آئے وہ فیصلہ تبدیل کر لینا ہے۔ اے وقت دا بادشاہ اے وقت گزار کے دنیا تو چلا جانا ہے۔ آج تسی لاہور دی سرزمین دے در جا کے نظارہ کر لو، آج لاہور دی سرزمین دے جا کے ویکھ لو نا، دریائے راوی دے قبر تے مزار ہے، شاید قبر دا نام بھی ان قریب مٹ جائے گا۔ اتھے جاؤ گے نا کوئی قرآن دی تلاوت کرن والا نہیں ملے گا، کوئی تلاوت کرن والا، کوئی تسبیح و تحلیل کرن والا نہیں ملے گا، کوئی اتھے نماز ادا کرن والا، کوئی فاتحہ کرن والا نہیں ملے گا۔ اتھے تاش کھیلن والے دیاں ٹولیاں مل جان گیاں، اتھے بھنگیاں تے چرسیاں دے ماجرے مل جان گے، گروہ مل جان گے، لیکن دوستان گرامی اے دنیا دا بادشاہ جو زندگی گزار کے گیا ہے، ایک قدم اگے چلے گا دریائے راوی کراس کرے گا، اتھے تنوں ایک چٹا جیا گنبد نظر آئے گا، اس شہر دے پرندے بھی دسن گے اے بابا ہوئے جنہیں زندگی گزاریے اللہ دی رضا واسطے گزاریے، محمد مصطفیٰ واسطے گزاریے۔ ہزار سال گزرن والا، ہزار سال گزرن والا ہے، لیکن جس دور دے اندر چلے جاؤ، صبح چلے جاؤ، شام چلے جاؤ، بارش دے اندر چلے جاؤ، عید دا موقع ہوئے چلے جاؤ، رات دے اندر چلے جاؤ، دن دے اندر چلے جاؤ، تبتے دوپہری چلے جاؤ، اتے ہجوم عاشقہ نظر آئے گا، اللہ اللہ کرن والے لوگ نظر آئیں گے، کیونکہ جنہ عشقی نمازاں پڑھیاں، جنہ عشقی نمازاں پڑھیاں، او موت کولوں نہ ڈر دے، شک ہووی تاں جا کے تک لے، قبراں تے ڈیوے بل دے۔